برادران اسلام دے جلیل القدر عالم شیخ غوث والیاری رحمت اللہ علیہ اپنی کتاب جواہر خمسہ دے صفحہ 473 وچ ایک عمل لکھ دینے چور پھڑن دا عمل اور کہیں دینے کسی دی کوئی شاہ کو آ جائے مال کھل جائے ڈنگر چوری ہو جائے چور پھڑنا ہوئے بندہ پڑھے اللہم بحق لا الہ الا اللہ محمد رسول اللہ علیون چور پھڑن دا عمل علیون ولی اللہ چور پھڑن دا عمل علیون لیکن جرگی آلے سارا عمل میں نہیں دسنا ہے ناوے سویرے تسی چورا مگر چور میرے مگر ادھا پچھتا ہی بلتا سن میں ویاڑی دے مناظرے بحث کر دیا کہ میں کہ مولی صاحب امام حسین دے ماتمیاں نہ رسول تے رسول دی آل دے عاشق اللہ علی ولی اللہ دے مسئلے تے جھگڑیا نہ کرو میں کہ تواڈی کتاب دس دی ہے وچوں تسی بھی علی ولی اللہ پڑھ لیندے ہو لیکن میں کیا حافظ صاحب تواڈے تے ساڈے وچ فرق ہے تسی مال تے ڈنگر دا چور پھڑن واسطے علی ولی اللہ پڑھ دیو شیعہ فدق دے چور پھڑن واسطے علی ولی اللہ پڑھ دے پڑھ دے تسی بھی علی ولی اللہ پڑھ دے تسی علی ولی اللہ پڑھ دیو مال دا چور پھڑن واسطے شیعہ علی ولی اللہ پڑھ دیں فدق دے چور پھڑ دیں حالات جیسے بھی ہون گھبرایا نہ کرو 1400 سال تو دہشت گردی شروع ہے علی ولی اللہ پڑھن والوں بنو عباس دے ظالم خلفاء ختم نہیں کر سکے اج دے یزیدی کس باغ دی بولی ہے اتنی دہشت گردی دے باوجود بھی علی ولی اللہ پڑھن والے زندہ ہیں کیوں ساڈا امام زندہ فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن انما ولیکم الذی آیتین پنجواں پارہ ہے سورہ نساء آیت نمبر 59 میرے خالق دا قرآن میرے مولا دا فرمان بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم اللہ فرمایا صاحبان ایمان اطاعت کرو اللہ دی اطاعت کرو رسول دی اطاعت کرو اولی الامر جدو شیعہ پڑھیا شہادو لا الہ الا اللہ اللہ دی اطاعت کی تھی جدو پڑھیا شہادو انہ محمد رسول اللہ رسول دی اطاعت کی تھی جدو شیعہ پڑھیا شہادو انہ علیم ولی اللہ و اولادہ المعصومین حجج اللہ علی تے اولاد علی تے حجت خدا ہون دی گواہی ایسا اولی الامر دے لفظ تو دیتی ہے کولون ٹانکا نہیں لایا ٹانکے والے مذہب ہو رہے ہیں شیعہ مذہب آل محمد دا مذہب ہے شیعہ مذہب 5 دن پاک دا مذہب ہے شیعہ مذہب 12 امام دا مذہب ہے شیعہ مذہب 14 معصومہ دا مذہب ہے شیعہ مذہب سیدہ دا مذہب ہے کھلا لاؤنا لیا دا نہیں قرآن وچ اگر اولے الامر دا جملہ نہ ہوندا اولے الامر دا سانو لوڑ ہی کوئی نہیں سی علی ولی اللہ پڑھن دی یا اولاد علی دی حجت خدا ہون دی گواہی دیندی اولے الامر تو مراد نہ کوئی شیعہ نہ سنی نہ چھوٹا نہ وڈا نہ مولوی نہ مولوہ نہ کوئی رضی اللہ نہ رحمت اللہ حق دے عقیدے دے مطابق اولے الامر بندہ جدے ہاتھ دے وچ پوری کائنات دا کنٹرول ہوے اولے الامر دا دل کرے مشرق نو مغرب کر دے مغرب نو مشرق کر دے شمال نو جنوب کر دے جنوب نو شمال کر دے مرد نو عورت کر دے عورت نو مرد کر دے علی مولا علی مولا ایسے واسطے ہے جنابی المودت کتاب میرے ہاتھ وچے ادھے چ لکھا ہم الائمت من اہل البیت اولی الامر کوئی غیر معصوم نہیں مصطفیٰ کے بعد علی سے لے کر مہدی تک 12 امام اولی الامر ہوئے جدے کل ہر سوال دا جواب ہوئے تے جنہوں مسئلہ دسن واسطے بھی تھی کل ٹیوشن پڑھنی پوے